جے رب مال دے وے، جے رب روپیہ دے وے، جے رب پیسہ دے وے پھر فرعون نہیں بنی دا۔ جے رب مال دے کر کے آزمائے تے آزمائش تے پوریاں لیا کر، اے نہ ہوئے کہ رب پیسہ دے دے وے، رب مال دے دے وے، رب روپیہ دے دے وے، رب جائیداد دا مالک بنا دے وے تے کدرے فرعون بن کے تے اپنی بربادی نہ کر لویں۔ کئیاں کول 4 ٹکے آ جان، 4 ٹکے آ جاننا وہ اپنی اوقات ہی بھول جاندے نے، اپنا پیچھے ہی بھول جاندے نے میں شاید کی ساں۔ جار کے کھائیے، جار کے رب دے دینا۔ تے پتہ قرآن کی کہندا ہے یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون۔ جے رب مال دے دے وے، اے نہ ہوئے رب نے مال عطا فرمایا اے نماز بھی گئی، جے اے نہ ہوئے رب نے مال عطا فرمایا ہے زکاة بھی گئی، اے نہ ہوئے رب نے مال دیتا ہے یتیمانو تکے دیندہ پھر دائے، غریبانو رلاؤندہ پھر دائے۔ نانا میرے ویر، اے جڑا رب نے تینو مال دیتا ہے، رب کہہ رہے نے اے ایمان والیوں یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم، کدرے اے نہ ہوئے کہ تیرا مال تے تیری اولاد تینو ہلاک کر دے وے، تینو برباد کر دے وے، فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ رب کہندے نے کہ اے ہوئی لوگ نے اصل نقصان اٹھان والے، اے ہوئی لوگ نے اصل کاٹا پان والے۔ یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم، اولاداں تے فخر نہ کیتا کر، میرے 5 پتر جوان کمان والے، مینوں کیڑی چیز دی کمی ہے؟ نانا میرے ویر، بربادیاں کرن تے آئے 1 سیکنڈ لگدائی، اور رب مرضیاں والا ہے۔ واہ شیخ القرآن، اگے پھر میں چلاں گا۔